اللہ نو دین والے منزل عشق وچ قدم رکھن والے اس کائنات صرف دو مقالے میں بات جنہ منزل عشق وچ قدم رکھے ہے وہ صرف اللہ دی کائنات وچ دو ایک ابراہیم آل ابراہیم ایک محمد وال محمد ایک منال ہے ایک کربلا ہے ایک 10 ذی الحج والے ایک 10 محرم والے ایک کعبہ بنانا والے ایک کعبہ بچانا والے ایک ابتدا کرنا والے ایک انتہا کرنا ابراہیم و اسماعیل 10 ذی الحج نو ابتدا کیتی ہے حسین و علی اکبر 10 محرم نو انتہا کرنا بھائی میں صدقے ہوں یہ دو گھر نہیں شریعت والے نہیں عشق والے نہیں ان میدان وچ کھلو کے او دے سامنے باں کھڑی کر کے آکھیا تو منگتے سی دئیے وہ جنہ انہوں دتے نو صرف دو جے اور یہی وجہ ہے جنہ دی بار بار یاد منوائی جاتی ہے نا وہ شریعت والے نہیں وہ عشق والے نہیں یہی وجہ ہے ان دو گھراں دی یاد بار بار مناؤ منالیاں دی یاد ہے کربلا لین منالیاں دی یاد دا نا حج ہے کربلا لین دی یاد دا نا عزاداری حج واجب ہے عزاداری اجر ہے چلو کسی نے سمجھ آئے گی کوئی تے دعا کرے گا من کہہ رہے واجب اجر اچ فرق کی ہے منالیاں دی یاد واجب ہے صرف امیران تے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا جڑا طاقت رکھدا ہے صاحب استطاعت او انہاں دی یاد منائے بسم اللہ جی بسم اللہ ایک صلوات بھیجو محمد وآل محمد دی ذات بسم اللہ جی میرے مالک زندگی دراز فرما دے توجہ صاحبان دی منالیاں دی یاد واجب ہے کربلالیاں دی یاد اجر ہے واجب اچ ویکھیا جاندا ہے امیر کون ہے غریب کون ہے اجر اچ میں نے ذکر دی قسم ہے نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی ان دو گھران دی یاد قیامت تک رہے گی اور میرے سنی شیعہ بھائی جڑے منزل عشق وچ قدم رکھن والے نے ان دو گھران دیاں نیازاں قیامت تک ران گی منالیاں دی بھی نیاز رہے گی کربلا لیاں دی نیاز انہاں دی نیاز لینی کھانی عبادت ہے کربلا لیاں دی نیاز بھی لینی دینی عبادت ہے نیاز کس نو آدے ہو جی دے شفا بھی ہوئے تے مکے بھی نہ تے اے دو گھر نے جنہ دی نیاز مکنی بھی نہیں شفا بھی ہے منالیاں دی نیاز زمزم میں کربلالیاں دی نیاز لنگر حسین سبیل شبیر منالیاں دی نیاز نظر اللہ نیاز اسماعیل کربلالیاں دی نیاز نظر اللہ نیاز حسین جے مہربانی بھائی یا علی کوئی بندہ اس موضوع تے مناظرہ کرے میں حاضر ہاں کوئی مبالغہ کرے سیدہ میں پھر بھی حاضر ہوں جے منالیاں دے زمزم بھی شفا ہے تے کربلالیاں دی لگی سبیل تے زمزم تو زیادہ شفا نہ ہوئے اللہ عادل ہی نہیں عقیدہ شرط ہے عقیدے نال پی انہاں دی بھی نیاز انہاں دی بھی نیاز انہاں دوہاں گھران دے جانوران دیاں شبیاں بنانا عبادت میں بھولیا نہیں میں رک رہا اے دو گھر نہیں مینا اور کربلا لے جنہ دے جانوران دیاں نقلاں بنانیاں عبادت مینا لیاں دی شبید نا بکرا یا دمبے کربلا لیاں دی شبید نا گھوڑا یا زلجنا ہے انہاں دی بھی نقل ہے انہاں دی بھی نقل ہے ساڑیاں مجلسہ تے شبی زلجنا برآمد ہوئے تا جی نقل دی عزت دین اچ بدت ہے یہ ساڑے کول نقل ہے تے مولوی صاحب ناراض نہ ہوئی تیرے کول بھی تے منالیاں دی اصل نہیں نقل ہے جے اسی ایک سرخ رنگ لائے ہے تو منالیاں دے دمبے دی نقل تے 7 رنگ نہیں لائے کوئی مائیں دا لال ہے کھڑا ہو جائے میرا چیلنج ہے میں دمبا خریدنا من کے رے وچوں میری نیت میں قربانی دینی آؤ مولوی حافظ قرآن داڑی آلیا چھڑ مسیت نو تے آ اس دمبے نو ٹھڈا مار دے میں سوٹی مار دے اصل نہیں نقل ہے تو مولوی ہیں حافظ ہیں اس نو گالی دے دے توبہ توبہ جی ہون تے نہیں نہ دینی ہون تے منالیاں دا ہو گیا میرا نبی تیرے گربان پکڑ کے پوچھے گا ملت کی دی ہیں یا رسول اللہ منالیاں دی امت یا رسول اللہ تیری میرا نبی پوچھے گا ملت آلیاں دے دمبے دی شبی نو ٹھڈا نہ ماردہ ہو میرے پتر دے ذوالجناح نو وٹے ماردہ رہے تم کی جواب ہے مسلمان تیرے کو
مینا والوں دی بھی یاد ہے، کربلا والوں دی بھی یاد ہے۔ مینا والوں دا بھی جلوس ہے، کربلا والوں دا بھی جلوس ہے۔ مینا والوں دا جلوس صفا مروہ دے درمیان، کربلا والوں دے جلوس تے پابندی کو نہیں، ہر گلی ہر بازار ہائے نکلے گی، آنسو نہیں میرے بس، نہ ہی تیرے بس نے۔ میرا اللہ انہوں نے جلوس محدود کر دیتے، کربلا والوں جلوس تے پابندی کو نہیں، ہر گلی ہر بازار جا رہا ہے۔ فرمایا میرا بندہ تو سمجھا نہیں، مینا اسماعیل دی ماں صفا مروہ دے درمیان رہیے، کربلا آنو محمد دی ماں نو 36 شہراں وچ پھرایا، کدی اس بازار کدی اس بازار کدی اس بازار۔ انہاں دوہاں گھراں دی یاد وچ خون بہانا عبادت۔ بیان میرا ختم ہو گیا، میں ایک بیان کراں جی۔ مینا والوں دی یاد وچ بھی خون بہاؤ، کربلا والوں دی یاد وچ بھی خون، جتنا بہا سکدے ہو خدا دی زمین نو رنگین کر دیو۔ مینا والوں دی یاد وچ خون جانور دا دتا جاندا ہے چونکہ اتھے جانور کٹا ہے۔ کربلا والوں دی یاد وچ جانور دا خون نہیں دتا جاندا، ماتمی اپنے جسم دا دین۔ کیوں کربلا جانور نہیں کٹھا، حسین دے سونے پتر نو برچھی لیا۔ میں